الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ سونے نبی تے درود پاک پڑھنا میرے اللہ تبارک و تعالیٰ دی ڈیمانڈ بھی ہے تے اللہ دا حکم بھی ہے، اور جڑا بندہ میرے پاک محبوب علیہ السلام تے درود پاک پڑھے گا اللہ تبارک و تعالیٰ ان دے گناہاں نو معاف بھی فرما دے گا اور جنت دا داخلہ عطا بھی فرما دے گا، کیونکہ میرے پاک محبوب علیہ السلام نے مشکات المصابیح دی روایت ہے، حضور نے فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے جہنم دے دونوں کناریاں تے ایک پل بنایا ہے، اور اس پل نو پل صراط کیا جاندا ہے۔ حضور نے فرمایا کہ اس پل تو ہر جن و انس نے گزر کے جانا ہے، اور اس تو گزرنا اپنے اپنے اعمال دے مطابق ہوئے گا۔ یعنی آپ علیہ السلام نے فرمایا کوئی بندہ اس پل تو بجلی دی رفتار نال گزرے گا، کوئی بندہ ہوا دی رفتار نال گزرے گا، کوئی بندہ گھوڑے دے دوڑن دی رفتار نال گزرے گا، کوئی بندہ انسان دے دوڑن دی رفتار نال گزرے گا، کوئی بندہ انسان دے چلن دی رفتار نال گزرے گا، اور صحیح مسلم دے اندر روایت ہوندی ہے کوئی بندہ رینگدا ہویا اس پل نو کراس کرے گا۔ پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ تا میں تو ویرا چیز ہی کوئی نہیں نا۔ اس دن حضور نے فرمایا کہ انبیاء دی زبان تے ہوئے گا اللہم سلم اللہم سلم اللہم سلم، اے اللہ سلامتی نال گزار، اے اللہ سلامتی نال گزار، اے اللہ سلامتی فرما۔ ویرا آج دا درود پاک پڑھیا اس دن کام آنا ہے جتھے کو کام آن والا نہیں ہوئے گا، کیونکہ جامعہ ترمذی دی روایت ہے آپ علیہ السلام نے فرمایا کہ جن نے اس دنیا دے اندر سب تو زیادہ میرے تے درود پاک پڑھیا وہ قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا۔ ذرا تصور جماؤ، دنیا داری دے اندر ایک پل ہوئے کسے دریا دے اتے تے تلے ٹھاٹھا ماردہ سمندر ہوئے، اتے آکڑے بھی لگے ہون، کرینا بھی لگیاں ہون، تے میرا یقین ہے کہ کوئی بھی بندہ تنہا اس پل نو کراس نہیں کر سکے گا۔ تے ویرا جیڑا جہنم تے اتے پل تیار کیتا گیا ہے جتے ٹھاٹھا مار دی آگے تے آگ بھی جہنم والی، پاک محبوب علیہ السلام نے فرمایا ہے وہ تو ہر جن و انس نے گزر کے جانا ہے۔ اور مزے والی بات دساں، آپ علیہ السلام نے فرمایا کہ سب تو پہلا اس پل تو میں اپنی امت نو لے کے گزراں گا۔ تو ویرا آج دا درود پاک پڑھیا جی میں حضور نے فرمایا کہ سب تو زیادہ میرے قریب ہوئے گا جنہیں درود پاک پڑھیا ہوئے گا۔ اگر آج درود پاک پڑھیں گا، آج اس پاک محبوب دے واسطے بولیں گا، انہیں اتھے تیرے واسطے بولنا ہے جتھے کوئی بولن والا نہیں ہوئے گا۔ ایک اور بات دا اضافہ کریے تے گے چلیے، جناب انس بن مالک جامعہ ترمذی ہے، آپ علیہ السلام تے کل ارشاد فرماندے نے آقا سونے قیامت والے دن اچھی تانوں کتھے تلاش کریے؟ تے حضور نے فرمایا پل صراط تے آنا، نہ ملا تے میزان تے آنا، نہ ملا تے حوض کوثر تے آنا، اتھے میں اپنے امتیاں نو حوض کوثر والے جام پلا رہا ہوں گا۔
اگر حضور دے ہاتھ مبارک دے اندروں حوض کوثر والا جام پینا ہے تے اج اس پاک محبوب دے واسطے بولنا پائے گا. اس نے اتھے تیرے واسطے بولنا ہے جتھے کوئی بولن والا نہیں ہوئے گا. پڑھ ذرا محبت دے نال اج گونج پہ جائیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. حرما مری تے یارو رشتے مک گئے. باپ مرے کر خالی ماں پیاں بعد محمد بادشاہ تے پھر کون کرے رکھوالی. اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لکھاں اور کروڑا مرتبہ درود و سلام ہوئے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام نامی اور اسم گرامی دے اوپر. ناظرین، اللہ تبارک و تعالی قرآن دے اندر ارشاد فرما رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرماندا ہے کہ عبادت میری کرنی ہے تے ماپیاں دے نال حسن و سلوک کرنا ہے. ناظرین، اللہ رحمان ہے، اللہ رحیم ہے، او ان اللہ علی کل شیء قدیر ہے، او قل هو اللہ احد ہے، او اللہ الصمد ہے، او لم یلد ولم یولد ہے، او لم یکن له کفوا احد ہے. وہ تنہا ہے، وہ کسی دے اندروں پیدا نہیں ہویا، نہ اس نے کسی نو پیدا کیتا ہے. لیکن نکتے والی اور سمجھان والی ویرا بات ہے کہ اللہ تبارک و تعالی نے قرآن دے اندر جتھے جتھے ماپیاں دا ذکر فرمایا نال اپنا بھی ذکر فرمایا. او اللہ تبارک و تعالی دے کول عرض کرنے اللہ ذکر تا ماپیاں دا کرنا سی نال خود دا بھی ذکر فرما رہے ہیں کہ میرے اللہ تبارک و تعالی نے فرمایا او دنیا والے اور سن لو، تسی ساری رات ایک لات تے کھڑے ہو کے میری عبادت کرو، سجدے ریزی کرو. اگر صبح اٹھ کے ماپیاں نو فرمایا بری نظر دے نال دیکھو گے، ماپیاں دے حسن و سلوک نہیں کرو گے تے میرے رب رحمان نو تاڑے راتاں دے جگراتے دی لوڑ کوئی نہیں. اگر ساری رات فرمایا فرض نماز تو بعد فرمایا ساری رات آرام کرو گے تے صبح اٹھ کے ماپیاں دا منہ متھا چمو گے، ماپیاں دے نال محبت دے نال پیش آؤ گے تے میں رحمان ہاں، میں ساری رات دا تاڑا سونا عبادت دے اندر تصور فرما لاں گا. یہ ہے شان ماپیاں دی. اور اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی میں ماپیاں دا مقام اور ماپیاں دی شان نو بیان کرن دی توفیق عطا فرمائے. فرمایا ہاں نظرہ مسلمانہ ہردے کرنا چاہ رہا ہوں تین ماپیاں دا مقام بتلاواں، ہم ماپیاں دی شان بتلاواں، اس کائنات دے اندر بھی رام والدین دی عظمت بتلاواں کہ میرے رب کریم نے فرمایا والدین نو کتنا شان عطا فرمایا، کتنا مقام عطا فرمایا. اس واسطے میرا رب کریم فرما رہی ہے کالی کملی والیا سونے محبوبہ فرمایا جی جی رب جلیل حکم کیے، فرمایا محبوبہ اعلان فرما دیو نا، فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا
ربیانی صغیرا۔ فرمایا محبوبہ اعلان فرما دیوں اس کائنات دے اندر فرمایا نمازاں پڑھیاں بیکار جانیاں نے، زکاتاں دتیاں بیکار جانیاں نے، عبادتاں کیتیاں بیکار جانیاں نے، تہجداں پڑھیاں بیکار جانیاں نے، قربانیاں بیکار جان گیاں۔ اگر مافیاں دا نا فرمان ہوے گا، اگر مافیاں دی نا فرمانی کرے گا، اس دنیا دے اندر فرمایا عبادت قبول نہیں کراں گا، اس دنیا دے اندر کوئی درجہ قبول نہیں کراں گا۔ اس واسطے تا میرا اللہ کریم فرما رہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اس کائنات دے اندر فرمایا میرا رب کریم فرما رہے ماپیاں دے نال حسن و سلوک کرنا وے، ماپیاں دے نال پیار کرنا وے۔ ہاں ذرا مسلماناں میں تینوں پاک محبوب دی سیرت بتلان تو پہلا چند باتاں ایسیاں بتلاواں کہ تیرے دل دے اندر فرمایا ماپیاں دا پیار پیدا ہوے، ماں باپ دا عظمت پیدا ہوے، ماپیاں دی محبت پیدا ہوے۔ ویرا کرے انہاں گلاں دے بارے سوچیا کر، کدی انہاں گلاں دے بارے قیاس کیتا کر، اپنے بچپن نو دیکھ کر کے فرمایا ماں بل دے نال پیار کریا کر، اپنے بچپن نو دیکھ کر کے فرمایا ماں دے نال محبت کریا کر۔ ہاں ذرا مسلمانوں میں تینوں دسدا جاواں جد تو اس کائنات دے اندر نہ آیا ادھر فرمایا تیرے بابل دے کول فرمایا بابا دے کول فرمایا گھر بھی موجود سی، گاڑی بھی موجود سی، اس کائنات دے اندر فرمایا اماں جان دے کول سونا بھی موجود سی، کنگن بھی موجود سی، لیکن اس تتری ماں نو چین نہیں آوندا، اس نو قرار کوئی نہیں آوندا۔ ادھی رات دے ویلے اٹھ اٹھ کے دعاواں پہ کر دیئے اللہ مینو اولاد دے دیں، اللہ مینو اولاد دے دیں، اللہ مینو اولاد دے دیں۔ ادھر بابل دعاواں کر رہا وے اللہ اولاد دے دیں، اللہ اولاد دے دیں، پر ویجا اج دی بدبخت اولاد فرمایا ادھر صلاح معاشرہ دی ضرورت ہے۔ کئی تا میں ایسے بدبخت انسان دیکھے نہیں، کسے میری بہن دے گھر دے اندر کوئی 2-4 سال اولاد نہ ہوئے، کہیں دے تنہا کر دے مانگے، تینوں چھوڑ دینا وے، اس دنیا کائنات دے اندر طلاقہ دے دینیا وے۔ ڈر رب دے خوف دے کولوں، ڈر رب دے کیر دے کولوں، اسلام نو داغدار نہ کر، اسلام دے چہرے نو داغدار نہ کر، اسلام تے دبا نہ بن۔ کس دا منن والا کلمہ کس دا پڑھے، دیکھ جناب ابراہیم علیہ السلام جد الانبیاء فرمایا کدی بھی اما جی سارا نو گلاں نہیں کیتیاں، کدی باتاں نہیں کیتیاں کہ تہاڈے گھر دے اندر تا اولاد کوئی نہیں ہے۔ یہ تو جناب ابراہیم علیہ السلام دی اس ظالم قوم نے جناب ابراہیم علیہ السلام نو ویرام ادھر آگ دے اندر پھینکیا، میرے اللہ کریم نے اس آگ نو گلو گلدار بنایا۔ ان کتنا دکھی دل لے کے جناب ابراہیم علیہ السلام فرمایا ادھر دعا مانگ رہے نہیں اور فرما رہے نہیں، فرمایا وقالا ربی حب لی من الصالحین۔ فرمایا اللہ میں تیرے کولو پتر دا سوال کرنا، مینو پتر عطا کر دے۔ میرے رب کریم نے فرمایا او خلیل اے سارا کچھ تو میرے واسطے کیتا، ہن میرے کولو پتر دا سوال کیتا ہی منگیا تو اپنی مرضی نالے، پر دینا میں اپنی مرضی نالے۔ پتر بھی تینوں دیواں گا جس دے گلے تے چھری بھی چلاویں گا، کدی اف نہیں کرے گا۔ فرمایا عرض کرنا چاہ رہا ہوں اس نو تابع داری کیا جاندا وے۔ ادھر جناب ابراہیم علیہ السلام فرمایا جناب میرے اسماعیل نو فرما رہے ہیں بیٹا میں ایک خواب دیکھیا ہے، اس خواب دے اندر فرمایا تانوں ذبح فرما رہا ہوں۔ پھر پتر نے فرمایا قرآن دی تفسیر بننا سی۔ ادھر جناب اسماعیل فرمان لگے بابا، فرمایا بابا میری اکھیاں تے پٹی باندھ لینا، اپنی اکھیاں تے بھی پٹی باندھ لینا، کتے محبت غالب نہ آ جائے۔ اس نو اطاعت کیا جاندا وے، اس نو ماپیاں دی فرما برداری کیا جاندا وے۔ حاضرہ مسلمانوں ہردے کرنا چاہ رہا ہوں ادھر ماں بھی دعا مانگ دیے، ادھر باپ بھی مانگ رہا وے اللہ مینوں اولاد دے دے، اللہ مینوں اولاد دے دے، اللہ مینوں اولاد دے دے۔ پر ویر ایک بات دے بارے سوچیا کر، ایک بات دے بارے فرمایا اس کائنات دے اندر سوچیا کر کہ دن بدل دے رہندے نہیں، رتاں چنگیاں ماڑیاں آندیاں رہندیاں نہیں، اس دن دے بارے خیال کیتا کر
سن جد تو اس دنیا دے اندر آیا فرمایا ادو تیرے تے بچپن سی تیرے بھابے تے جوانی سی اج بابا دی زندگی دا سورج طلوع ہون والا وے اج تیرے تے جوانی وے کل تیری زندگی دا سورج طلوع ہوے گا پھر میری زندگی دا سورج طلوع ہوے گا اس کائنات دے اندر رتاں بدلدیاں رہندیاں دن چنگے ماڑے ہوندے رہندے نہیں پر صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہاراں اور صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یاراں اور گولی موت والی جد وج جانی سنگ چھڑ جانا یاراں بیلیاں دا ایک دن اسی وی لوکو تر جانا بوا مار کے اینا حویلیاں دا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھڑ کے شیش محل چلیا کوئی سمجھیا مقصد آنے دا کوئی کرکھے مقصد حل چلیا ایتھے چار دنہ دا ملائے کوئی حج چلیا کوئی کل چلیا ویران دے کرنا چاہ رہا ہوں ادھر بابا دی زندگی دا سورج تونون والا وے ادھر بابا دنیا تو جا رہا وے ادھر ویر بھی بیٹھے نہیں ادھر پینا بھی بیٹھیاں نہیں ادھر تیاں بھی بیٹھیاں اتھیاں عرض کر دیاں بابلا ذرا بولتے سہیں ذرا بولتے سہیں تیرے نال تا فرمایا ساڑی بہار وس دیئیں بابلا بولتے سہیں پر ویرہ بابل بولے کتوں کہ اڑ گیا توتا جڑا بولیاں سی پاؤں دا رہ گیا پنجرا خالی ڈر پیا حامداں سکے تو سکا کوئی ہاتھ نہیں لامداں ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے لا دیو کپڑے اس دے حکم سنایا ہے لاکھے تا کپڑے گالو کفڑی جئی پائیا لا او ویرا تیری اے ہوئی کمائی اج تیاں بھی روندیاں نے اج فرمایا پتر بھی روندے نے اج ویر بھی روندے نے پر تنو چھلیا باغ دا مالی اتھے گلشن رہ گیا خالی نالے رکھاں نے شور مچایا نالے چڑیاں نے چرمٹ پایا نہیں دس دا چمن دا والی اتھے گلشن رہ گیا خالی ویرار دے کرنا چاہ رہے ہم تعریف دی بات کوئی نہیں غرور دی بات کوئی نہیں اے اللہ دا احسان میں گلی گلی اللہ دے فرمایا دین اسلام دے واسطے تبلیغ کر رہے ہم اللہ دے قرآن دے واسطے تبلیغ کر رہے ہم پاک محبوب دے فرمان دے واسطے فرمایا گلی گلی دین اسلام دی تبلیغ ہو رہی بے ایک تجزیہ بتلاندہ جاما طالب علم دے منہ فرمایا چھند بانتا سنندہ جامی اس کائنات دے اندر ویرا میں تا فرمایا تیاں دیکھا بابلان دے نال پیار کر دیا نہیں بطر بے وفا ہویا کر دے نہیں اس کائنات دے اندر ویرا صلاح معاشرہ دی ضرورت ہے دین اسلام دے اندروں فرمایا مثال سمجھاما تیاں کمیں پیار کر دیا نہیں جس دنیا دے اندر فرمایا ماں باپ دی عظمت بتلان واسطے آیا ماں باپ دا مقام بتلان واسطے آیا میں جناب شعیب پیغمبر نے میرے مولا کریم نے فرمایا اس کائنات دے اندر تیاں عطا فرمائیاں نہیں کوئی پتر عطا کوئی نہیں کیتا پر تیاں دوے پت دوے اس دی رضا کچھ بھی نہ دوے انہوں کون پوچھ دام ادھر فرمایا جناب شعیب علیہ السلام آئے نہیں اس طرح گھر دے اندر آئے اور ہاں کر کے بکریاں ٹھال دیتیاں نہیں بکریاں ٹھال کر کے ادھر زاروں کتار رو رہے نہیں زاروں کتار فرمایا اکھیاں چوانسو برس رہے نہیں اکھیاں چوانسو برسی جا رہے نہیں ادھر تھیاں سوال کیتا فرمایا باب لاؤ کیوں رو نہیں اج کیوں رو رہا میں کیوں زاروں کتا رکھیاں چوانسو برس رہے نہیں اج کیوں روئی جا رہا میں میرے پاک محبوب دے غلام بات بڑی سنوا لی گئی جناب شعیب پیغمبر فرمان لگے نیتیو تانو میں کی دساں تاڑے فرمایا بابے دی اکھاں دی بنائی جا رہی ہے اکھاں دی روشنائی جا رہی ہے پر کوئی پتر بکریاں چران والا ہی کوئی نہیں کوئی پتر بکریاں چران والا ہی کوئی نہیں تیاں دوے پتن دوے اس دی
دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا ادھر شعیب پیغمبر فرمایا کوئی بکریاں چران والا کوئی نہیں ویرا گلاں نہ کریا کر ایویں باتاں نہ کریا کر ایویں باتاں نہ کریا کر مجبوریاں سب کچھ کرا دیا کر دیاں ویرا کس دا جی چاہندا کہ اس دی پھلاں ورگی اولاد جنوں اپنے امیر ہوے غریب ہوے بابل دا تیاں دے نال فرمایا پیار کر دے نہیں محبت دے نال پال دے نہیں اج کس باپ دا چیز جاندا کہ اس دی بیٹی فرمایا لوکاں دے گھراں دے اندر کام کرے فیکٹریاں دے اندر کام کرے پر میرا مجبوریاں سب کچھ کرا دیا کر دیاں نہیں ادھر جناب شعیب پیغمبر دیاں اتیاں عرض کرن لگیاں باب لاؤ اسی تینوں پت بن کے دکھا دینا اسی اس کائنات دے اندر پت بن کے دکھاواں گیاں فرمایا بڈھا شعیب پیغمبر تے پت کوئی نہ پیاں تیاں ہی بکریاں چار دیاں پلا شعیب دا نہیں سی جی کرداں چکھاں لذتاں ہے سبہار دیاں پر انہوں کون پوچھدا انہوں کون پوچھے اتنا مرضیاں پروردگار دیاں کوئی پتران دے منوں میں تے ترس جاوے تے تو تیاں ہی تیاں چاہ دے نہیں کتے تیاں دا بھی کوئی چاہ رکھ داؤں تو پتران دے میڑ پا دے نہیں کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دے نہیں ربی حبلی من صالحین ابشار دے کرنا چاہ رہا ہوں ادھر باپ بھی روندہ ہے ادھر ماں بھی روندی ہے اللہ میں نو اولاد دے دے اللہ میں نو اولاد دے دے اللہ میں نو اولاد دے دے ویرا ہچ کائنات دے اندر ہاں میں تینوں دس دا جاواں تیرے نبی میرے رب کریم نے شانہ کتنیاں عطا فرمائیاں اس دنیا دے اندر فرمایا کتنیاں شانہ دے کے برکت دے کر کے اس کائنات دے اندر معبوز فرمایا آوے آج اس کائنات دے اندر بندہ بندے دی گواہی دے وے آج فرمایا دنیا دار راضی نہیں آکے میاں بندے نے بندے دی گواہی دیتی ہے آج جس دیاں گواہیاں رحمان دے وے آج جس دیاں گواہیاں پروردگار دے وے اس دی شان دا عالم کی ہوئے گا مسلمانہ بات بڑی سن والی وے اتنیاں دا شانہ دا مالک وے اتنے مقام دا مالک وے لیکن مافیاں دے نال کتنی محبت فرما رہا وے ہاں میں تینوں دسا میرے نبی نو فرمایا میرے رب کریم نے کتنیاں شانہ عطا فرمائیاں نے اس کائنات دے اندر جے میرے حضور دے بولن دا ذکر آیا اللہ قسمہ اٹھا رہی جے چہرے دا ذکر آیا اللہ قسمہ اٹھا رہی جے گھر دا ذکر آیا اللہ قسمہ اٹھا رہا وے جے شہر دا ذکر آیا اللہ قسمہ اٹھا رہا جے میرے حضور دی ظلف دا ذکر آیا حضور دے چہرے دا ذکر آیا ہاں اللہ دا قرآن بولیا والضحی واللیل اذا سجی ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی جے میرے پاک محبوب علیہ السلام فرمایا حضور دے گھر دا ذکر آیا حضور دے شہر دا ذکر آیا اللہ دا قرآن بولیا والتینی والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم جب میرے پاک محبوب دی عباد دا ذکر آیا حضور دے بولن دی واری آئی اللہ قسمہ اٹھا رہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی فرمایا اس کائنات دے اندر جس دیاں بات دیاں قسمہ رب اٹھاوے جس دی ذات دیاں قسمہ رب اٹھاوے جس دی ظلف دیاں قسمہ رب اٹھاوے جس دے چہرے دیاں قسمہ رب اٹھاوے اس پیر دا عالم کی ہوئے گا اس محبوب دا عالم کی ہوئے گا اتنیاں باتاں دیاں خبریں ادھر فرمایا دائی حلیمہ نوں لگیاں نے کہ میرے رب کریم نے تیرے محبوب دی سیرت بتلاواں کہ اس پاک محبوب نے ماپیاں دے نال کتنا پیار فرمایا مسلمانہ اس کائنات دے اندر ادھر رمضان دی آمد ادھر رمضان کریم دی آمد اس تو پہلے فرمایا میں تینوں ماں باپ دا شان بتلاواں ماں باپ دا مقام بتلاواں اس کائنات دے اندر ویرام عرض کرنا چاہ رہا ہوں ادھر جناب ماجی علی ماریاں نہیں ادھر دائی علی ماریاں نہیں جناب ماجی علی مانو پتا چل چکیا وئی کہ میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو فرمایا ہوں اللہ نے شان اتنی عطا فرمائی وئی اتنا مقام عطا فرمایا وئی ان کے ننے ننے قدمہ دے اندر فرمایا جناب حلیمہ نے عالم ماضی دے اندر دیکھیا سرکار فرمایا گھر دے اندر فرمایا عالم بچپن دے اندر دیکھ رہیاں نہیں حضور گھر دے اندر
کھیل دے نظر آئے ہوں جناب حلیمہ فرمان لگیاں نہیں حلیمہ ہوں تیرے کولوں ٹھہریا نہیں جانا ہوں تیرے کولوں رکیا نہیں جانا اس پاک محبوب نو مل کے آنا ہی ادھر جناب والا مدینے دا سفر فرمانا شروع کر دیتا ہے پر دل دے اندر قیاس کر رہیاں نہیں دل دے اندر سوچی جا رہیاں نہیں حلیمہ ہوں تا رب کریم نے انہوں شانہ اتنی عطا فرمائیاں نہیں جس دے غلامہ دے اندر صدیق ورگے ہومن حیدر قرار ورگے ہومن عمر فاروق ورگے ہومن جناب عثمان ورگے ہومن نہیں حلیمہ تینوں پہچانے کے نہ پہچانے ایتھیاں باتاں سوچ رہی ہے ویرا میں تینوں ماپیاں دا مقام بتلاواں ادھر فرمایا عرض کرنا چاہ رہا ہوں میرے پاک محبوب مقام جنانہ تے موجود نہیں ادھر سرکار دے صاحب بھی موجود نہیں میرے پاک محبوب بھی موجود نہیں ادھر سرکار مدینہ فرمایا آندیاں اماں نو دیکھا میرے پاک محبوب صحابہ نو چھوڑ کے چل پے ایسا کالے کالے ہم قدمہ دے نال چھل دے جا رہے نہیں چل دے جا رہے نہیں چل دے جال دے فرمایا اماں جان نو سینے پاک دے نال لگا لیا ادھر فرمایا سینے پاک نال لگایا اور داروں کے تار رونا شروع کر دیتا ہی میرے پاک محبوب بھی رو رہے نہیں ادھر اماں جان بھی رو رہی نہیں ادھر صحابہ عرض کر دیں ماپیاں دا مقام بتلاواں ادھر صحابت کرن لگ پے فرمایا محبوب سانو چھڑ کے انج تر پے جویں سانو جان دے کوئی نہیں میرے پاک محبوب نے اماں جان نو جفا پا لیا ادھر داروں کے تار روئی جا رہا نہیں داروں کے تار اکھیاں چوں آنسو برس رہے نہیں ایسا مزمل والی چادر بچائی وے اماں جان نو بٹھا لئی ان میرے پاک محبوب ایسا دست بستہ سامنے بیٹھ گیا نہیں کدی تمہیں ماں دے سامنے بیٹھیا ہوئے کدی تمہیں ماں دے اتنی محبت کیتی ہوئے کدی تمہیں ماں دے بچپن فرمایا ماں دے دکھاں نو یاد کر کے ماں دے گلے دے نال لگ کے رویا ہوئے کدی تمہیں باپ دے گلے دے نال لگ کے رویا ہوئے دیکھ جگہ دے پھر میرے رب کریم نے فرمایا اشانہ کتنی عطا فرمائیا ادھر اماں دے گلے دے نال لگ کے رو رہے نہیں ادھر مزمل والی چادر بچائی گئی سامنے بیٹھ گیا نہیں سامنے فرمایا دست بستہ بیٹھ گیا نہیں میرے پاک محبوب فرمایا سامنے بیٹھے نہیں ادھر جناب معلوم باتاں فرما رہی نہیں کتے حضور دے بچپن دا ذکر ہو رہی کتے جناب آسیمہ دیاں لوریاں دا ذکر ہو رہی میرے پاک محبوب روئی جا رہے نہیں اگے بڑھ کر کے اماں جان کدی میرے پاک محبوب دی پشانی چھوم رہی نہیں کدی مکھڑا مبارک چمی جا رہی نہیں ادھر صحابہ کر دے واہ تیری شان تو قربان جائیے تیرے مقام تو قربان جائیے جس دے چہرے نو دیکھن واسطے عرش والے بھی ترسن عرش والے بھی ترسدے نہیں اس دے چہرے نو چمی جا رہی ہیں ادھر عرض کرنا چاہ رہا ہوں وقت گزردا جا رہا وے توڑیاں دیراں گزریاں اماں جان فرما دیاں پتراں اج اجازت نہ دیو نا میں واپس جانا چاہنی ماں دیکھ ماپیاں دی محبت کیسی ہویا کر دی میرے پاک محبوب فرمایا ایسا دکھی انداز دے اندر فرمایا ماں جی اماں نو فرمایا درہم دے دینار دیتے نہیں ایک بکریاں دا اجڑ دے چھوڑے ادھر جناب والا اماں جان چلن لگ پیاں میرے پاک محبوب ایسا اماں نو پچھوں دیکھی جا رہے نہیں سرکار دیکھ رہے نہیں سرکار مدینہ دیکھ رہے نہیں تیرے میرے پیر دیکھ رہے نہیں ایسا اماں جان دے طرف فرمایا دیکھی جا رہے نہیں ادھر فرمایا میرے پاک محبوب نے جب دیکھیا اماں جان دور چلیاں گئیاں نہیں میرے پاک محبوب نے دوڑ لگا دیتی اماں جان نو سینے پاک دے نال لگا رہی ادھر داروں کے تار رونا شروع کر دیتا فرمان لگے اماں جی میری اماں دنیا چھوڑ کے جا چکیاں نہیں اس کائنات نو چھوڑ کے جا چکیاں نہیں پر اس کائنات دے اندر جدوں کوئی ماں اپنے پتر نو پتر کہیں دیئے میرے دل نو بڑا احساس ہوندا ہے اماں جان آ جایا کرو نا اماں جان آ جایا کرو نا ادھر پھرا فرمایا اماں وعدہ کر دی وے اور اماں چلی جاندی وے اس تے باتاں نو اس واسطے کرنا چاہ رہا ہوں حضور دی سیرت اس واسطے سمجھا رہا چاہ رہا ہوں کہ تیرے دل دے اندر ماپیاں دا پیار پیدا ہوئے اب ماپیاں دی محبت پیدا ہوئے حاضرہ مسلمانہ میرے پاک محبوب دا کلمہ پڑھنے والوں تاجدار مدینہ دے نال پیار کرنے والوں مسلمانوں ایک دن میرے پاک محبوب فرمایا ایسا صحابہ کرام دی محفل لگی ہیں سرکار مدینہ بیٹھے نہیں میرے پاک محبوب بھی بیٹھے نہیں ادھر صحابہ بھی بیٹھے نہیں اچانک میرے پاک محبوب دی آنکھیاں ڈول پیاں نہیں ہزاروں کے تار رونا شروع کر دیتا وے ہزاروں کے تار رو رہے نہیں ہزاروں کے تار آنکھیاں چوں فرمایا آنسو بہ رہے نہیں ادھر صحابہ عرض کر دیتی ہیں یا رسول اللہ یا حبیب اللہ اے کالی کملی والیا سونے محبوبہ آج کیوں روندے ہو آج کیوں زاروں کے تار رو رہے ہوں کیوں زاروں کے تار فرمایا ہوں اکھیاں دے وچ آنسو بہ رہے نہیں میرے پاک محبوب نے فرمایا میرے پاک
فرمان لگے او میرے صحابہ اج اس بہار دا حکم فرمایا میرے اللہ پاک نے دیتا ہے او بہار تا میں محمد دے گھر دے اندر بھی موجود کوئی نہیں وقضا ربکا اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اج میرے پاک محبوب نے فرمایا امان یا جدائیاں یاد آ گئیاں نے امان دی محبت یاد آ گئی ہے پر ویرا ہتھیں دفن جنانو چاکھریے مکیا سونا دی پر بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پلوان ستاوے یا مدتا مڑ کوئی آیا نہیں پھرا مڑ وطنا ول پایا نہیں حال سنیا تے نال سنایا نہیں فرمایا سہ سنگت دی دیکھی تے اوڑک وتھاں پیاں جنہ باجوں ایک پل نہیں سی ننگدا او شکلاں یاد نہ رہیاں ادھر سرکار مدینہ فرمایا ہزاروں کتار رور لگ پے نہیں ہزاروں کتار اکھیاں دے وچوں آنسو بسرے نہیں ہاں میں تینوں دسا میرے پاک نبی نے فرمایا ماں دے نال کتنی محبت فرمائی ہے ماں دے نال کتنا پیار فرمایا ہوئے ایک دن میرے پاک نبی فرمایا ایک سفرہ تے نکلے نہیں راستے دے اندر فرمایا ابوا دا مقام آ گیا میرے پاک محبوب نے خیمہ لگا دیتا ہی اور چل دے فرمایا ابوا دے مقام دی طرف جا رہے نہیں ادھر ابوا دے مقام دی طرف گئے نہیں صحابہ کرام نے دیکھے ہی صحابہ کرام بھی پیچھے چل پئی میرے پاک محبوب ابوا دے مقام تے جا کر کے اتنا روئے کہ داڑھی مبارک انجوان دے نال پر گئی ادھر فرمایا ہزاروں کی تار روئی جا رہا نہیں ادھر صحابہ عرض کیتی فرمایا میرے پاک محبوب نو دیکھی جا رہا نہیں ادھر صحابہ دیکھیا تو صحابہ بھی رون لگ پئی ادھر سرکار بھی رو رہے نہیں ادھر صحاب بھی رو رہے نہیں ادھر صحابہ عرض کیتی اے کالی کملی والے سونیا محبوب کیوں روندے ہوں کیوں رو رہے ہوں کیوں ہزاروں کی تار روئی جا رہے ہوں کیوں اکھیاں مبارکاں دے وچوں آنسو بہ رہے نہیں میرے پاک محبوب نے فرمایا او میرے صحابہ اے میری ماں دی قبر ہے میری ماں دی قبر ہے ویرا دسنا اس واسطے چارے محققین نے لکھے اب 50 سال تو زیادہ عرصہ گزر گئی اج میرے پاک محبوب فرمایا ادھی صدی تو زیادہ گزر گیا عرصہ فرمایا سرکار نو ماں دیاں یاداں نہیں پلیاں اج قبر تے جا کے روئی جا رہے نہیں حضور بھی روئی جا رہے کدی تم ہی ماپیاں دیاں قبراں تے گیا ہوویں کدی تم ہی ماں دی قبر تے گیا ہوویں کدی تم ہی اوتھے جا کے دکھڑے کیتے ہون کدی تم ہی انجو بہائے ہون ویرا کی ہو گیا تینوں ایک سین دے اندر کھیلن والے ایک چار پائی تے سون والے اج فرمایا ویرا نو چھڑ کے پھر رہا میں اج پینا نو چھڑ کے پھر رہا میں پر ایک گل یاد رکھی کہ ویران دے دردی ہندے ویران دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں عرض کرنا چاہ رہا ہوں کدی تمہیں ماں دی قبر تے گیا ہوئے کدی تمہیں انہاں دکھڑیاں نو یاد کیتا ہوئے جنہ پائیاں نو چھڑ کے پھر رہا میں انہاں نو یاد کیتا ہوئے اس بات سے پھر ویرا فرمایا پاک محبوب دی زندگی تیرے سامنے پیش کر رہا ہوں رمضان تو قبل فرمایا انہاں باتاں دی تلقین کرنی چاہ رہا ہوں کہ میرے پاک محبوب نے فرمایا ماپیاں دے نال کتنی محبت فرمائی ہے ماپیاں دے نال کتنا پیار فرمایا ہے ہاں مسلمانہ تینوں دسا میرے پاک محبوب نو رونا کیوں آیا سرکار کتنا کیوں روئے دن میں دسا فرمایا ادھر سرکار دیاں مدامدیں تاجدار مدینہ دیاں مدامدیں میرے پاک نبی دیاں مدامدیں سردار فرمایا میرے پاک محبوب دے دادا جان فرمایا عبدالمطلب کعبے دا پلو تھامے آئی ادھر ہزاروں کتار رو رہے نہیں ہزاروں کتار اکھیاں چوں آنسو بہ رہے نہیں اور فرمایا اللہ کریم دے فرمایا اللہ کریم دے کول دعا مانگ رہے نہیں اللہ مینوں عبداللہ دیاں نشانیاں عطا فرما دے اللہ ایک ہیرا عطا فرما دے اللہ ایک لحال عطا فرما دے اللہ میری بیٹی آمنہ نو فرمایا ایک لحال عطا فرما دے ادھر سرکار دیاں مدامدیں ادھر سرکار مدینہ دیاں مدامدیں میرے پاک نبی نو دائیاں سفید رنگ دے شاہ عبدالعزیز محدث دل بھی لکھ دے نہیں سفید رنگ دے انی کمبل دے اندر فرمایا ایسنا فرمایا دائیاں میرے پاک محبوب نو اماں سامنے پیش کیتا ایسنا دائیاں فرمان لگیاں آج فرمایا جد میرے پاک محبوب دی اماں جان فرمایا اماں آمنہ نے چہرے تو نقاب ہٹایا ادھر داروں کی تہاں رون لگ پئیاں ہزاروں کی تارکیاں چوان سو بین لگ پئی ادھر دائیاں حرد کی
کیتی سوال کیتا وے نہیں آمنا پتر جمن ماما پت جمن پھول کے پہاڑ ہوندیاں نے تاڑے آنسو غم دا اظہار کر رہے نے فرمایا مالی ماں فرمایا مامنا فرمان لگی نی دائیو تانو میں کی دساں نی تانو میں کی دساں اس کائنات دے اندر نی پتر یتیم ہوون نی پینا یتیم پال لیندیاں نے پتر یتیم ہوون پرا یتیم پال لیندے نے نی اندے نال رل کے جمن والا ویر بھی کوئی نہیں تے پین بھی کوئی نہیں نقش قدم مٹ گئے ویر دے مینوں ویلا آوے وڈ وڈ کھاون دیکھ اگر آنو جندرے لگے تے میری اکھیاں لائی ساون تے شالا مرنا نہ باپ کسے دے تے نہ ہون یتیم وچارے اس دنیا تے یتیمہ تائیں میرے سینے کون لگاوے ادھر فرمایا میرے پاک محبوب دی آمد آمد سرکار دنیا تھے آ گئے نہیں میں تین دسا ابوا دے مقام تے رونا کیوں آیا ہوں ویرا آخری باتاں کریے تے بات نو ختم کریے ادھر سرکار مدینہ دی عمر مبارک فرمایا 6 سال دی ہوئی اج دی پہن نو پیغام دینا چاہ رہا ہوں اج دی ماں نو پیغام دینا چاہ رہا ہوں نہیں پہنا جدو تیرے سر دا سائیں گھر موجود نہ ہوئے فرمایا دادا جان دے کولوں اجازتاں منگنیاں نہیں سورے دے کولوں اجازتاں منگنیاں نہیں دیکھ مامنہ دا کردار دیکھنا میرے پاک محبوب دے فرمایا بابا ادھر سردار عبداللہ فرمایا دنیا چھوڑ کے جا چکے نہیں میرے پاک محبوب دی اماں جان فرمایا ادھر رادا فرمایا میں مکے دی طرف مدینے دی طرف جاواں گی ادھر مدینے دا سفر فرمانا وے ادھر سردار عبدالمطلب دے کولوں اجازتاں منگیاں نہیں ادھر اجازتاں عطا کر دتیاں گئیاں نہیں ہن جناب ام ایمن وی جا رہیاں نہیں میرے پاک محبوب دی اماں جان بھی جا رہیاں نہیں میرے پاک محبوب فرمایا ایسا خوشیاں دے نال چل دے جا رہے نہیں فرمایا قافلہ تر پیا قافلہ چلدا جا رہے ہیں ادھر سرکار خوشیاں منا رہے نہیں پر تقدیر کہہ رہی ہے اج خوشیاں منا لو واپس تنہا پہ جائیں گی واپس تنہا پیج نہیں ادھر سرکار مدینہ جا رہے نہیں سفر گڑدا گڑدا فرمایا ادھر فرمایا مدینے دی بستی قریب آئی وئی ادھر فرمایا اما جان 1 مہینے دا قیام فرمایا 1 مہینے دا قیام کرن تو بعد فرمایا ابال کا دل جیدی دے گھر دے اندر سردار عبداللہ دی قبر دی زیارت فرمائی ہے ان فرمایا خرے کی دل دے اندر آیا خرے کی سوچی جاریاں نہیں ان فرمان لگیاں فرمایا نیو میں امن واپس مدینے دی طرف جانا ہی ایک قافلہ واپس چل پیاوے ایک قافلہ چلدا جا رہا ہوں چلدا چلدا فرمایا اے سب دے مقام تے ٹھہر گیا وے جتھے اج سرکار رو رہے نہیں میرے پاک محبوب دی عمر مبارک 6 سال دی ہے میں تینوں دساں سرکار نو کیوں رونا آیا اتنا کیوں رونا آیا میرے پاک محبوب موجود نہیں ادھر فرمایا اما جان بھی موجود نہیں ادھر اما جان فرمایا میرے پاک محبوب دی اما دی طبیعت اتنی خراب ہوئی اتنی خراب ہوئی اتنی خراب ہوئی ادھر فرمایا اما کدی ادھر نو پلٹدیاں جا رہیاں نہیں کدی ادھر نو پلٹدیاں جا رہیاں نہیں میرے پاک محبوب پاس بیٹھے نہیں سرکار مدینہ دیکھی جا رہے نہیں جناب میرے پاک محبوب دی اما جان فرمان لگ پیاں کچھ وصیتاں فرمانا چاہ رہیاں نہیں فرمایا پتر اس دنیا دے اندر فرمایا ہر کوئی جان واسطے آیا کر دیں اس دنیا دے اندر ہر جوانی نے ٹلنا بے اتنیاں باتاں فرما رہیاں نے اور فرما رہیاں نیو میں امن میرے لال دا خیال رکھی نہیں مینوں لگدا میرا آخری ویلا آ گیا نہیں میرے لال دا خیال رکھی نینو دیواراں دے نال لگ کے رون نہ دیویں نینو یتیمی دا احساس نہ ہون دیویں اس دنیا دے اندر ترہاں نہ چھوڑی نہیں میں امن مینوں لگدا میرا آخری ویلا آ گیا ادھر فرمایا میرے پاک محبوب نو سینے پاک دے نال لگائے اور اس دنیا نو چھوڑ کے جا چکیاں نے انا للہ و انا الیہ راجعون میں تینوں دسا میرے پاک محبوب نے کتنی محبت فرمائی کیوں سرکار نو اتنا رونا آیا فرمایا عرض کرنا چاہ رہا ہوں میرے پاک محبوب فرمایا ادھر جناب ام ایمن فرما رہی نے ادھر ام ایمن نے فرمایا اس ابوا دے پہاڑ تو آہستہ آہستہ نیچے اتر دے آ رہا نہیں آہستہ آہستہ نیچے اتر دے آ رہے جب میرے پاک محبوب اس ابوا دے پہاڑ تو نیچے اتر گئے آ گئے میرے پاک محبوب دے فرمایا جناب اما جان ام ایمن فرما دیا نے میرے پاک محبوب نے پیچھے پلٹ کر کے دیکھیں اس ابوا دے پہاڑ دی طرف دیکھا وے ان دوبارہ دوڑ لگا
دیتی ہے دوڑ دے جا رہے نہیں میں پیچھے جھانک کر کے دیکھیا 6 سال دی عمر مبارک ہے میرے پاک محبوب اماں جان دی قبر دے نال لپٹے ہوئے نہیں ادھر داروں کتار رو رہے نہیں ہزاروں کتار اکھیاں دے وچوں آنسو بہا رہے نہیں فرمائی جا رہے نہیں اماں جی میں تانوں چھوڑ کے نہیں جاواں گا میں تانوں چھوڑ کے نہیں جاواں گا میں تانوں چھوڑ کے نہیں جاواں گا پر تقدیر کہہ رہی ان تا لمیاں جدائیاں نے اس واسطے میرے پاک محبوب علیہ السلام فرمایا کر دے لوگوں جدو تانوں غم آوے جدو تانوں پریشانی آوے میرے غماں نو یاد کرنا تاڑے غم تانوں ہلکے نظر آن گے اور اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا ہے جو کچھ بھی پڑھیا اللہ اس میں اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرمائے وآخر ودعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ سڑا سارے اندہ اپنی بارگاہ عظیم دے اندر بیٹھنا قبول و منظور فرماؤ یا اللہ سانو سارے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماؤ یا اللہ جنہ اس پروگرام دا ہے تمام کیتا یا اللہ انہاں دے دلان دے اندر برکت عطا فرماؤ یا اللہ ساڑے سارے اندر دلان دے اندر محبت رسول صلی اللہ علیہ وسلم عطا فرماؤ یا اللہ سانو حق تے چلن دی توفیق عطا فرماؤ یا اللہ حق دا رستہ دکھاؤ یا اللہ رمضان دے روزے آ رہے ہیں یا اللہ سچے طریقے دے نال یا اللہ رمضان دا نمازی بناؤ یا اللہ رمضان دیاں راتاں دے اندر عبادت کرن دی توفیق عطا فرماؤ یا اللہ سانو سارے نو اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرماؤ یا اللہ جتنے مرد مسلمان یا اللہ اس دنیا دے اندر فرمایا تنگ دست نے یا اللہ پریشان نے یا اللہ سارے دیاں پریشانیاں دور فرماؤ یا اللہ کسے میری بہن دے گھر دے اندر اللہ دھیاں ہی دھیاں نے اللہ انہاں نو فرمایا بیٹے عطا فرماؤ یا اللہ اس کائنات دے اندر سارے دیاں نیک آرزواں پوریاں فرماؤ یا اللہ اس کائنات دے اندر یا اللہ اسی تیرے گناہگار بندے ہوں یا اللہ تیری بارگاہ دے اندر یا اللہ ہاتھ اٹھائے نہیں یا اللہ تو مہربان ہے یا اللہ جو مانگ سکنے ہوں جو منگیا ہے جو نہیں مانگ سکتے اللہ تو جاننا ہے اللہ ساری ساری اندر نیک مراداں پوریاں فرماؤ اللہ سن سارے نو اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرماؤ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرات حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید آمین